بہت خوبصورت انداز صادق ارشد مخلص صاحب ورثہ کے پہلے عشق پہل اسے کیتی وقت کر گیا آپ کنارا پہلے عشق پہل اسے کیتی وقت کر گیا آپ کنارا خالی موڑیا صدار تے دکھیے نو کر آنکھ دماز اشارہ تو او جوزی آخر دکھ وردن جڑے بولن کم گوارا وہ بڑا عبرتناک انجام ہوئے ہے کیتا بات نہیں عشق دوبارہ اور میں جس شاعر کو دعوت دے لگا یقین کرو کہ میں بچپن تو بات کے مطلب اللہ ایک شیخ سنتا آ رہے ہیں اور جڑا ایہ تاکین نہیں لگتا جنہیں کاندی دیکھیا نہیں ایہ تاکین یہ نہیں لگتا ہے جنہیں مطلب ہے یہ کاندی دیکھیا ہے کہ آج تڑیاں دینا وارث نو وہ تھر تھر کمنا یاد ہے میری مراد جناب مرزا محمد وارث صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی وعلیکم السلام ورحمۃ اللہ بانی مشاعرہ کیدر یاد گل صاحب اور یوسف جوزی صاحب نے مشاعرہ دی مبارکباد دینا تے ٹائم کافی ہو گیا مختار جی حضری دلا شاکر روس مالک تے کنجے آسے پاسے بھاجنی دلا شاکر روس مالک تے کنجے آسے پاسے بھاجنی وہ اللہ خود انصاف تے معاف کریں گا ہے وڈا اس تو اور کوئی جاج نہیں اگے توجہ ہے بھئی جینو چاندے سورج مان گئے آئے جینو چاندے سورج مان گئے آئے وہ جیڑا اس نو منگا آج نہیں بھاوے لاکھ واری وارث کا بے جاوے کوئی اس وقت کرتا آج نہیں شکریہ اللہ خوش شکریہ میراج کی شعر ہے جدوں عرش عظیم تو گھر کے قاصد کیتی رب ملاقات دی آفر جدوں عرش عظیم تو گھر کے قاصد کیتی رب ملاقات دی آفر اور جتنے نوری مخلوق نہیں جا سکتی اتھے ٹر گیا پاک مسافر قرآن حدیث نو پڑھ کے وارث وہ گل کوئی نہیں کیتی وافر جنہ منیا وہ صدیق ہو گئے جنہ نہ منیا ہو جدوں عرش عظیم تو گھل کے قاصد کیتی رب ملاقات دی آفر وہ جتھے نوری مخلوق نہیں جا سکتی اتھے ٹر گیا پاک مسافر قرآن حدیث نو پڑھ کے وارث وہ گل کوئی نہیں کیتی وافر جنہ منیا ہو صدیق ہو گئے جنہ نہ منیا ہو کافر کہ دنیا داری گئے بھئی خطا نہیں لکھیا لوٹا ڈھولا خط پڑھ کے خطا نہیں لکھیا لوٹا ڈھولا وہ خط پڑھ کے پار نہ گھتے اتے لکھے ہوئے فکرے ادران دے کبڑی کے سار نہ گھتے ان آنکھی قاصد ہاتھ بن کے انہوں آنکھی قاصد ہاتھ بن کے اور نواں چل کوئی چار نہ گھتے کہ کت سمجھ کے وارث گلیاں دے سانو گولک لکھا نہ گھتے اللہ خوش رہتے جناب تیرے حسن دی کی تعریف کرا تیری صورت پریاں جی تیرے حسن دی کی تعریف کرا
میرے ناقص ذہن دا دعویٰ ہے او جن دی نظر جناب دے پئی ہے وقت وارث ساری زندگی میں تو اپنی ہوش نہ رہی مکڑا چندہ گلاب ورگا نشہ نظر دا شراب ورگا وہ سونے وارث ہزاراں ویکھے سونا کوئی نہیں جناب بھلے کبھی بھی ضائع نہیں جاندے ہو بھلے جے کر کیتے ہوں بھلے کبھی بھی ضائع نہیں جاندے بھلے جے کر کیتے ہوں اور نہیں لگدے زخم جدائیاں دے پٹ کسے دے سیتے ہوں نہیں لگدے زخم جدائیاں دے پٹ کسے دے سیتے ہوں جے خالص جام محبتاں دے جے خالص جام محبتاں دے سچی نیت دے پیتے ہون وہ بندہ وارث نیت دا صاحب ہوئے سنگی کیوں بدلیتے ہون نہ چوکیاں لئی فیساں اور سارے جگ چنگے اور سن بٹھے چک دیاں لئی موجود ہے بڑی بھیڑ تے لاد جناب دی ہوئی ہے وہ ساڑی سنگت تو ڈاڈے تانگا بڑی بھیڑ تے لاد جناب دی ہوئی ہے وہ ساڑی سنگت تو ڈاڈے تانگا ہو تسا اتو اتو سنگی آئے وارث دے تسا وچو وچو غیر دا سنگی جیڑا دھون تو پہلے لاوے ہے وہ تسی ہو ایک گھٹیا رنگ ہو آدھے اٹھے اٹھے پانے سونے دی تسا وچو وچو کچ دی اللہ کچھ سکے گا بہت یہ رتانا سنا دے لوگ چھپ کے پودیاں راتاں وچ میرے در تے آنا یاد ہے انہاں سوچ لیا کہ اپنے زبان میں علی وہ سناواں تے اور سوچ لیا پودیاں بہت ہی رتانا لوگ چھپ کے پودیاں راتاں وچ او میرے در تے آنا یاد ہے گھٹ گھٹ کے میریاں پیراں نوں وقت یار جگاونا بیدار سے تھلے باں وہ میں سمجھے تھا یہ پیار جتونا یاد ہے آج بھول کے گزریا میرے انو کدی باں تے سونا یاد لوگ چھپ کے پودیاں راتاں وچ میرے در تے آنا یاد ہے وہ گھٹ گھٹ کے میریاں پیراں نوں وقت یار جگاونا یاد ہے دار سے تھلے باں وہ میں سمجھے تھا یہ پیار جتونا یاد ہے آج تڑیاں دینا وارث نو کدی باں تے سونا یاد ہے ایک حسن دے شاہ دا ذکر سناواں گھروں نکلیا او لش پش ایک حسن دے شاہ دا ذکر سناواں گھروں نکلیا او لش پش او دے ویکھن کیتے لوکاں دا او دے چار چفیرے رش ملاقات دے وچ ایک حسن دے شاہ دا ذکر سناواں گھروں نکلیا او لش پاشائی او دے ویکھن کیتے لوکاں دا او دے چار چفیرے رش دیدار دی خاطر بھیڑ دے وچ او کئیاں لوکاں نوں پے گیا رش آئی او نہیں وارث بات تفصیل دسیندا ایڈا او منظر دلکش شکریہ گل سچی پیا کرنا سنگت دے بارے مینوں کدی بھی جھاکے آئے نہیں ڈبل کافی ہے شعر ڈبل کافی ہے
گل سچی پیا کرنا سنگت دے بارے مینوں کدی بھی جھاکے آئے نہیں وہ جیڑا سر تے چایا ڈھیر ڈھیر ڈھاک جاوے بندہ اس نو ڈھاکے چاہے نہیں اس سے واسطے حسن کے سجانوں وہ خط کدی بھی ڈاکے پائے نہیں اگے وانگو وہ دیاں راواں تے کدی وارس ناکے لائے اللہ آخری شے ہو جائے میرے ساتھ 2-4 منٹ ٹائم دیو جڑا جمائی وہ نہیں ٹوڑ گیا تو ٹائم دیو اپنا پورا کرو بسم اللہ ہن پیچھے رہ یہ تو جاندا کوئی نہیں ہن کوئی نہیں جاندا برف نہیں بلاک نہیں سکیا دلا کملیا زد وچوں کے لب دیو رسے نال سجن دے رکھ نہیں کیا دلا کملیا زد وچوں کے لب دی روسے نال سجن دے رکھ نہیں او وقت دعا کرا رہ کے ویکھ لے دے راتی لگدی اکھ چنگا رسے من لے وارس دی او اگے روسیاں چھڑیا کب نہیں ہمیں دنیا کچھ دا کچھ پیا کے سانو کر سجنا تو وقت نہیں کرو کوشش کہ کشمیر دا مسئلہ ہو جنگ تو پہلے حل کرو کوشش کہ کشمیر دا مسئلہ ہو جنگ تو پہلے حل جاوے اور اے انڈیا واسطے بہتر ہے من پاکستان دی گل ہے جے جنگ چھڑ پئی ہو سکتا ہے وارس ایک یہودا ایٹم چل جاوے کچھ ساری عمر نہ انڈیا تو مت ہی ہو جا بھامبڑ بال اللہ نہ کرے جے جنگ چھڑ پئی اللہ نہ کرے جے جنگ چھڑ پئی اے عالمی جنگ بن ویسی چائنا تے مسلم دنیا دا پکا لوئے تو سنگ بن ویسی غوری دے سامنے ہدف کفر دا بس کج دی بانگ بن ویسی وہ وقت بارس ساری کفر دی دھرتی اکو خون دا رنگ بن ویسی آخری شعر جوزی صاحب دے نائے اگر کوئی غلطی ہوئی تو معذرت نہیں بسم اللہ گل چنے میں پنجاں دریاواں دے بھلا ہوئی یوسف جوزی گل چنے میں پنجاں دریاواں دے وہ بھلا ہوئی یوسف جوزی نویں چھیڑ کے راگ محبتاں دے سامنال چرکیے سوزی ہر کھول دی ہے خوشبو اپنی راج کیتی ہے لطف اندوزی وہ صحیح ہوتا ہے وارس کر چھڑیا ہے سجا رب سائیں رزق تے روزی